اللہ پاک نے فرمایا سنیے دھیان نال فرمایا جڑا بندہ میں عرض کیتا ہے جڑا قرآن توحید نو چھڑ دے اللہ دی توحید نو چھڑ دے او دے پلے اندر شرک پہ جاندا ہے جڑا بندہ سنت نو چھڑ دے او دے پلے اندر بدعتاں پہ جاندیاں او دے پلے اندر من مانیاں پہ جاندیاں پھر ہر معاملے دے اندر او بدعت کردا ہے شادی دا موقع ہوئے تے اپنی مرضی دیاں بدعتاں کردا ہے غمی دا موقع ہوئے اپنی مرضی دیاں رسماں کردا ہے حضرات ایتھے دولے دا ایڈریس آندا شیروانی زلانی ہے پاویں جناب او ریشم دی بنی کیوں نہیں کیوں سنت دی مخالفت ہو رہی ہے سونے دی انگوٹھی پانی ہے سنت دی مخالفت ہو رہی ہے کیونکہ مرد دے اتے سننا اللہ دے محبوب نے حرام قرار دیتا ہے مرد واسطے اللہ دے نبی نے ریشم پانا حرام قرار دے دیتا ہے 10 ٹولیاں پرنیاں کتھوں آ گئیاں یہ ٹولاں دی جناب وجگاج کتھوں آ گئی یہ رسمت اے بدعتاں اپنے کولوں بنا لئیاں چل دور دی گل ہے 10 کل کتھوں آ گئے 10 40واں کتھوں آ گیا 10 ساتہ کتھوں آ گیا یہ ساریاں چیزاں کولوں بنا رہی ہیں اللہ دے محبوب دا راستہ چھڑیا اللہ پاک دا قرآن کی آندہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ و آمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ و یجعل لکم نورا تمشون بہ و یغفر لکم واللہ غفور الرحیم اللہ اندہ ڈر جو ایمان والے ہو اپنے اللہ تو ڈر جاؤ اور اللہ دے رسول دی مخالفت نہ کرو سنت نال پیار کرو مخالفت نہ کرو آپ دے حکم دی حکم عدولی نہ کرو اللہ جی جے اسی آپ دی سنت نال پیار کریے پھر کی ملے گا اللہ اندے نے پھر ایویں ہوئے گا یجعل لکم نورا تمشون بہ اللہ اندے نے میں تھوڑے چہریاں تے نور پیدا کر دیاں گا تھوڑی زندگی اندر روشنی پیدا کر دیاں گا میرے نبی دے حکم تے چل کے وخاؤ میرے نبی دے فرمان تے چل کے وخاؤ جے ایسا نہیں ہوئے گا پھر فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ پھر فتنے اندر پہ جاؤ گے تا میں تیرے سامنے عرض کرنا چاہنا کتنے ایسے گناہ جنہ دی اسی جناب جنہ دا ارتکاب کرنے جنہ دے بارے نبی پاک نے فرمایا اے گناہ کرنے والا مرد تے عورت ایدہ میرے نال واسطہ ہی کوئی نہیں تعلق ہی کوئی نہیں سنیے پہلی حدیث بخاری اور مسلم دے اندر میرے تیرے سنے نبی علیہ السلام فرمان دے آقا نے فرمایا لیسا مننا ایدہ مطلب ہے اے لیسا مننا جڑا ہے نا ایدہ معنی ہے وے او دا میرا رابطہ ہی کوئی نہیں او دا میرا واسطہ ہی کوئی نہیں میری امت نال او دا واسطہ ہی کوئی نہیں کیڑا فرمایا من ضرب الخدود جڑا اپنے رخسار تے تھپڑ مارے جڑا اپنا چہرہ نوچے جڑا اپنے وال نوچے جڑا اپنا بدن نوچے مشکل دا ویلا آ جا مصیبت دا ویلا آ جائے اپنے چہرے نو پٹنا شروع کر دیندہ ہے اپنے والا نو پٹنا شروع کر دیندہ ہے وشکل جیوب اپنا گریبان پھاڑنا شروع کر دیندہ ہے اپنے کپڑے پاڑنے شروع کر دیندہ ہے پٹکا سر تو لایا تے میت دے موقع تے فوتگی دے موقع تے عورت نو خبر ملی ہے تیرا بیٹا فوت ہو گیا یا خامد فوت ہو گیا انہیں سر دا لیڑا لایا اپنے بدن نال بن لیا مصیبت دے موقع تے واویلا کر دیئے مصیبت دے موقع دے اتے وین کر دیئے مصیبت دے موقع دے اتے وَدَعَاں بِدَعْوَ الْجَاهِلِيَّةِ ایڈے ایڈے گندے جملے ایڈے ایڈے کوڑے جملے ایڈے ایڈے پیڑے جملے بول دیئے جڑے اللہ دی توحید دے منافی جڑے نبی دی سنت دے منافی نے پتہ ہی کئی بندیاں دی عادت ہوں دی لے انہاں دا بندہ مر گیا اے تے کلا کلا ماپیاں دا پتر سی اللہ نام ماردا تے پھر کی سی او پراوا تو رب نو سیانا بن کے وکھاون دے رب تیرے نالو نعوذ باللہ کی سمجھنا کہ اللہ نو تیرے نالو کٹ علم ہے معاذ اللہ ہائے
ہائے اللہ میری توبہ کئیاں بیبیاں دی عادت بن گئی اے فوتگی دے موقع تے ایڈیاں بے صبریاں اے اللہ نو پتہ نہیں میرے پتر نال کی ویر سی اللہ نو پتہ نہیں کی دشمنی سی میرے بیٹے دے نال حضرات سنیے دھیان نال اللہ پاک دے قرآن نے کی سمجھایا ہے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اور تو شتر بے معار نہیں بننا اللہ اندہ تو کلمہ میرے مصطفیٰ اندہ پڑھیا اقرار کر لیا مسلمان ہو گئے ہو سب بے ایمان ہو گئے ہو ہن تیریاں ذمہ داریاں نے کہ خوشی تے غمی دے موقع دے ہوتے میرے نبی دی سنت دے مطابق چلنا آپ دا طریقہ اختیار کرنا ہے سنیے دھیان دے نال طریقہ کیے اللہ نے صبر کرنا ہے فوتگی دے موقع مصیبت دے موقع دے کی کرنا ہے بولو کی کرنا ہے صبر کرنا ہے وین پانے جائز گریبان چاک کرنا جائز اکھاں دا رونا جائز زبان نال پیڑے بولنے جائز نہیں جائز ہاں جی سنیے دھیان نال ایک طریقہ مسلمان نال ہے کہ جڑی عورت دی آواز کدی گوانڈیاں نہیں سنی ہن بندہ فوت ہو گیا اے دیاں آوازاں پورا پنڈ سندا ہے اے دے وین پورا محلہ سندا ہے نا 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 اے طریقہ مسلماناں والا نہیں اے طریقہ نبی پاک دے امتیاں والا نہیں آئیے سنیے پہلی گزارش فوتگی دا موقع آ جائے مصیبت تے پریشانی آ جائے اللہ اندہ جڑے میرے بندے نے جڑیاں میریاں بندیاں نے انہاں دا طریقہ کی ہوندہ الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ والے انہوں مصیبت آ جائے آندھنے اللہ اے مال بھی تیرا اولاد بھی تیری انہوں تو دیتا سی تو واپس لے لیا ہے اساں بھی تیرے والی آن والے ہیں اساں تیرے کو لوٹ کے واپس آ جانا ہے اے مومن دا وطیرہ ہندہ اے مومنہ عورت دا طریقہ کار ہندہ تا نبی علیہ السلام دی دوسری حدیث سنیے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے ملم یتغنّا بالقرآن آنی فلیسا مننا آقا فرماندے نے جڑا بندہ قرآن پاک نو ذوق نال نہیں پڑھدا میرے اللہ دی کتاب نال پیار نہیں کردا اللہ دے قرآن نو شوق نال نہیں پڑھدا جنہیں کدی کھول کے ویکھیا ہی نہیں آقا فرماندے نے اے دا میری امت نال رابطہ ہی نہیں تعلق ہی نہیں جدا امت نال واسطہ نہیں او دا میرے نال بھی تعلق نہیں آئیے غور فرمانا سن دے جانا اخبار جنگ پڑھنا روزانہ تواتر دے نال بلا ناغا پڑھنے نوائے وقت بلا ناغا پڑھ دے خبرنامہ بلا ناغا سن دے قرآن بلا ناغا نہیں پڑھ دا مہانہ بھی نہیں سلانہ کئی سلانہ بھی نہیں پڑھ دے پتہ نہیں کدوں دا کھولے ہے تے کئی ایڈے بد نصیب نے پڑھیا کوئی نہیں تے پڑھیں دے اندروں آندہ قرآن چوکتے آندہ پہمیں 50 چکال ہے اتوں میں کہ آندہ نہیں قرآن چوکوں نے آپ ہمیں 50 چکال ہے عالمیہ مسلمانہ دے اندر سنیے